صلی اللہ علیہ وسلم کو اپنا بچپن یاد آ گیا. آقا مدیوں چلے مدینے نانکیا کول واپسی مقام میں اب واتے پہنچے لے نبی پاک نو او باتاں یاد آ گئیاں. آقا دی ماں آقا دی عمر 5-6 سال دی عمر ہے تے ماں آمنہ ایک ماں میں منے نبی پاک دی 5-6 سال دی عمر مقام اب واتے سیدہ آمنہ بیمار ہو جاندیاں نے تے نبی پاک خدا دی قسم نے جنگل بیابان ہے نہ مکہ نزدیک نہ مدینہ نزدیک ہے. امام کائنات انج تردیا ماں دے کول اوندے نے. ماں زمین تے لیٹی ہے میرے آقا کدی ماں دی پیشانی تے بوسا دیندے نے کدی ماں دے چھاتی تے چہرہ رکھ لیندے. آقا فرماندے اماں اٹھ اللہ پاک بہتریاں کر دے گا اللہ پاک شفاواں دے دے گا. خدا دی قسمی ماں نو پتہ لگ گیا ہے ہن میں جدائیاں دے کے جان والیاں. خدا دی قسمی اس ماں دے دل تے کیا گزرتی ہوئے گی جڑا چھوٹا جہا بچہ دنیا تے چھوڑ کے جا رہی ہے جس بچے نے باپ دا تے چہرہ نہیں دیکھیا باپ کا مکڑا میرے آقا نہیں تکیا. میرے آقا دی ماں جمی بہن بھی کوئی نہیں ماں جمیا پرا بھی کوئی نہیں. ایک ماں آمنہ سیدہ آمنہ دنیا تو جا رہیاں نے تے دعاواں کردیاں نے اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم اے میرے بیٹیا اللہ پاک تیری عمر دے اندر برکت پا دے وے اللہ تیری حیاتیاں لمبیاں کر دے وے. خدا دی قسمی ماں روندی ہے نال پتر نو دعاواں دیندی ہے اے میرے بیٹیا اللہ تینو کوئی دکھ نہ آئے کوئی پریشانی نہ آئے. ماں روئی جاندی تے نال پتر واسطے دعاواں کردی آندی کیے آندی ماں دعاواں کر رہی تے آندی گئی ہے شالا عمر تیری وچ برکت ہووے شالا عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی اکھاں میریاں ہجروں رول تے اج نیند اجل دی آئی مکہ دور تے دور مدینہ اے خیشہ خبر نہ کوئی اے پہلے ٹر گیا اے پہلے ٹر گیا بابل تیرا اج ٹر چلیا مائی آ گیا وقت جدائیاں والا اے آ گیا وقت جدائیاں والا تے درد و ہنجو جاری چپ کر صبروں کول مائی دے تے بیٹھا نبی غفاری ماں روئی جاندی ہے حضرات ماں دنیا تو چلی گئی امام کائنات قبر دی تیری تے ہاتھ پھر روئی جاندے نے. عمر ابن خطاب فرماندے سونیا کیوں روندے ہو کیوں پریشان ہوندے ہو قبر کی دیے. آقا فرماندے عمر اے میری امی دی قبر ہے اے میری ماں آمنہ دی قبر ہے. امام کائنات رو کے فرماندے نے مائے جس پتر لئی دعاواں کر دی گئی ہے اللہ میرے پتر دی عمر اندر برکت پا دے اللہ میرے پتر دیاں حیاتیاں لمبیاں کر دے اللہ میرے بیٹے نو کوئی دکھ نہ آئے نی اماں جس پتر لئی دعاواں کر دی گئی ہے خدا دی قسم ہے اللہ نے تیریاں دعاواں نو
رنگ لایا ہے اللہ نے تیرے پتر کو ساری کائنات دا سردار بنا دیتا ہے اینیاں گوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں تر جاون ایک بار تے ماواں لبدیاں نہیں خدا دی قسم نہیں میں ازما کے بعد ویکھی ہے او لوگ جنہ زندگی دے اندر ماپیاں نو روایا ہے ماپیاں نو ستایا ہے ماواں نو دکھ دیتا ہے خدا دی قسم امی دنیا تو ٹر گئی ہے ان کندا نال لگ لگ کے روندے نے آندے نے خدا دی قسم اللہ پاک نے سانو موقع ہی نہیں دیتا ماں نو راضی کرن دا حضرات انہاں نو میں پیغام دینا چاہنا اجے ویلا اجے ٹائم ماپیاں کولوں معافی منگ لو ماپیاں نو راضی کر لو اگر زمین تے ماپے راضی آسمان تے رب راضی زمین تے ماپے ناراض خدا دی قسم آسماناں تے رب ناراض ہو جائے گا اینیاں گوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں دے وانگو کنے درد ونڈونا ایویں دعا کھٹ کے دس کنے آنا ایویں رولے پانا کاواں لبدیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لبدیاں نہیں تے امی کون ہوندی ہے اوے مندا منہ وچوں بول جو نکلے ٹوک دیاں چنگی مندی تھا تو ماواں روک دیاں مفت چڑیاں نیک سلاواں لبدیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لبدیاں نہیں اللہ جو سنیا سنایا مدی تو جی کتاب فرمائے باقی اگلا حصہ انشاءاللہ پھر کتنے موقع بنیا اور سارے مہمان آئے تو انشاءاللہ ادھر سنائیں گے آخر دعوانا الحمدللہ رب العالمین